جدو مرا تے جمعے والا ہوئے میری منجی تے کلمے دا زور ہوئے رو نکلے تے سونا میرے کولے ہوئے پڑھو لا الہ لا لا الہ لا پڑھے لا الہ توانو یاد ہو گیا تے تکرار کر لینے اے جدو مرا تے جمعے والا جدو مرا تے جمعے والا روز ہوئے میرے جنازے تے کلمے دا شور ہوئے رو نکلے تے سونا میرے کول ہوئے پڑھو لا الہ لا الہ میں گدائے در زہرا ہوں اچھا اللہ اکبر میں گدائے در زہرا ہوں بتانا لوگوں میں تے قبلہ علامہ چشتی صاحب تواڈے سمرتے درویش دا انہاں کول جنیاں گلاں بزرگانیاں سنیاں کہندے نے میرے نال تے بڑی محبت کردے رہے پاکٹ منی بھی دیندے رہے محبت بھی کردے رہے بلکہ کہ کھلار کے میرے پیچھے نمازاں بھی پڑھدے رہے ہاں میں گدائے در زہرا ہوں بتانا لوگوں او بزرگ جنہیں 8 دے 8 پتری محمد دے نامے لائے نے جنہیں خدا دی قسم شرق و غرب جنوب و شمال راہ والی نو پنڈ نہیں رہن دیتا جنابے والا جگہ جگہ مساجد و مدارس بنوائیں میں بھی موجود سا قبلہ سخاوت صاحب بھی موجود شاجد والد گرامی بھی موجود کچھ سیاسی بندے بیٹھے ہوئے نے انہوں نے کہہ لگے یار فلاں جگہ خریدی ہے وہ دے وچ مٹی پوا دے آجے بندہ کہہ لگا سے دیا بو کے آؤ پھر کر لواں گے آپ نے فرمایا اوے میں دنیا تو ٹر بھی گیا تسی کام کر دے رہے آجے میں خبر بیچنی دعوا کردہ رواں گا میں گدائے در زہرا ہوں بتانا لوگوں ارے سنی تیرا کوئی تعارف پوچھے پھر کی کہنا ہے میں گدائے در زہرا ہوں بتانا اینا دے بچیاں دا بھی یہ کہنا ہے جدو دنیا تو چلے جائے چلو میں کہنا جدو میں دنیا تو چلا جاؤں زید عمر بکر دنیا تو چلا جائے جنازہ چاندہ پہ آئے ہوئے کوئی پوچھے کدھا جنازہ جا رہے آئے اینا یا کیا جے کسے خطیب دا جنازہ ہے کسے مقرر دا جنازہ ہے میاں سلطانی دا جنازہ ہے دیکھے آکھیا جے جڑا کہندہ رہا ہے میں گدائے در زہرا ہوں بتانا ہاتھ بلند کیتے نے پھر ہر دیوانے دا ہاتھ بلند ہوئے میں گدائے
حیدر زہرا ہو بتانا لوگوں عظمت ہے آل نبی بھول نہ جاؤ. میں خود راوی ہوں جی. چلو نال سیالکوٹ دے اندر ایک عظیم خطیب بھی راوی ہے. ایسے ہی خانوادہ ہے چشتہ چشم و چراغ علامہ ابو طاہر محمد عبدالعزیز چشتی صاحب بیٹھے ہوں تے بزرگ انہاں دے پیر پھڑ کے نہ لگے دبان تے میں گیا تے میں جا کے انج دس بوسی کرن لگا تے ہاتھ پیچھے کھچ لیا تے انج ہاتھ پھڑ کے نہ چشتی صاحب ال کیتا چشتی صاحب ال تے میں آخیا بابے او دوویں ہن آخیا بھائیا انہاں بابے آگے اسی بابے نہیں اسی تے منڈے ہو جانے تے انہاں دے ہاتھ چومو تسی. میں کہا سرکار تواڈی طبیعت ٹھیک ہے؟ آکھن لگے کیڑی سرکار ہے اور بزرگاں دا ادب. چلو بیٹے تشریف فرمان ہے چشتی صاحب کی بلاد ادب کیتا ہے جس طرح دی بھی بولی انہاں قبول کیتی ہے تے حضور اینا ادب فرمایا سیال دے لاڑے ورگا ادب کنے کرنا ہے خدا دی قسم ہے. کوئی چلا گیا نا مدینہ پاک تے جان والا مرید تے ہے سکھاں تو نبینہ تے آپ نے وہ دے پیرہ نو ہاتھ لایا تے نبینے نو پتہ لگ گیا پیر ہاتھ پہ لاندہ تے پچھے کر لے. حضور ایک ہی اور فرمایا پچھے نہ کر اے پیروں نے جڑے پیر مدینے دیاں گلیاں نو چوم کے آئے نے وہ جڑے مدینے دی گلی نال انہا پیار کر دے نے وہ علی نال کنہ کو پیار کر دے ہونگے. میں تینج کر کے کہہ لوایا سا سارے سارے حیدریاں حیدری رہنا ہے دم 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 ہر ویلے اسائے علی. لو جی میں نہیں تو انہوں آکھنا اپنی مردی نالی جی میں تو اسی ہاتھ بلند کیتے نے اپنی مردی نالی ہاتھ بلند کر کے کہنا ہے دم دم گھر ویلے سارے غیدریاں اسا غیدری رہنا ہے دم دم گھر ویلے اسا علی. پھر لالچ نہ دیو حیدر دی باندینو سونا کے کرنا کی کرنا چاندینو. آخر تک ہاتھ بلند ہوئے پیر علی ساڈا زیور دی گہنا ہے. میں اکھنا دم دم اے جی میں صدر صاحب زور لا رہے ہیں اے میرے نیڑے نے تے خدا دی قسمیں اللہ رسول اللہ شارک نلو زیادہ نیڑے تے رسول اللہ ساڑیاں جانا نلو زیادہ نیڑے. اللہ رسول نو سنان واسے علی علی کرنا ہے دم دم علی علی دم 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 دم. اچھا دائیں بائیں ویکھنا کیڑا بندہ جنہوں اللہ نے صحت بھی دیتی ہے پر علی دا نا نہیں لے رہا. دم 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 ہر ویلے اسائے علی. اچھا کچھ میرے منڈے کھلو گے تُسی اپنی مردی کرنی علماء بیٹھے رہن گے. میں نبی پاک دی سنت سمجھ جاؤں کھڑا ہو کے مولا علی پاک دا نام لے لگا. ہاں سارے سارے یا اسا غیدری رہنا ہے دم دم ہر ویلے اسائے علی. دم دم ہر ویلے اسائے علی کہنا ہے دم
دم ہر ویلے اساں علی کہنا ہے سارے حیدریاں اساں حیدری رہنا ہے دم دم ہر ویلے اساں دم دم علی علی اچھا جی 10 ہوں گے لانے 10 وری علی علی کہہ لو دم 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 ہر ویلے اساں نعرہ حیدری مولا علی آپ نے جدو تھیلیاں دیتیاں نا ابو جعفر کہنے لگا کہ میں ویکھیا جدو اٹھ کے تے تھیلیاں میرے سرانے پئیاں سن تے میں جلدی نال گیا تے جا کے کھاتا پھڑیا میں کھاتا نل کراں تے کانٹا ماریے تے کھاتا پھر بھی نظر تے آوندا ہی ہوندا نا وہ آکھن لگے جڑے صفحے تے علی پاک دا کھاتا بنیا سی نا وہ میں ویکھیا تے کھاتا بالکل صاف ایدہ مطلب ہے جڑا علی دے بچیاں دا حیا کرے او بھی ادھار کر دے حضرات محترم فیروز کربلا مولا شریف 10 محرم الحرام خونی صبح طلوع حضرت بی بی سکینہ آپ حضرت عباس پاک ام البنین دا پتر اے جدو آئیاں نے نا نام انہاں دا بھی فاطمہ سی جدو آئیاں نا علی پاک دی منکوہا بن کے تے درے زہرہ نو انج کر کے ہاتھ لا کے کہندیاں نے میں علی دی بیوی تے ہاں پر زارا میں تیری نکرانی بن کے آئی ہیں ہائے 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 مرشد زادی نبی زادی میں تیری نکرانی بن کے آئی ہیں اچھا تو جدو اللہ نے دیتا نا پتر تے پتر سی غازی عباس علمدار گھر علی دے گھر علی دے آیا غازی پیر درتی دبایا غازی گھر علی دے آیا غازی گھر علی دے آیا غازی پیر درتی تے گل میں بڑی جلدی نال مکا دین لگا بالکل جتھے سوئی ایسے اتھے دوبارہ 10-12 منٹ رہ گئے اتھے آنے چ میں ان کوشش کراں گا کمپلیٹ کر لاں لیکن زور لا کے گھر علی دے زی گھر علی دے زی پیر درتی دبایا غازی حسن تے حسین دوویں آئے دوویں آ کے سر گائے دوویں آ کے چایا غازی دوویں آ کے چایا غازی پیر درتی دبایا غازی گھر علی دے آیا غازی لو میں کھاں گا گھر علی دے آیا تو سا کہہ لینا غازی گھر علی دے گھر علی دے زی گھر علی دے غازی پیر درتی دبایا غازی آگے اللہ نے علی نو لال دیتا اس نیت نال شادی کیتی کہ میں بہادر خاندان اندر شادی کراں تے پھر کوئی شجاع تے بہادر پتر آوے جڑا کربلا وچ بھی حسین نو کنڈ نہ کرے
یہ آواز کو لے پیچھے کر چڑی کانڈ نہ کرے اللہ اکبر بالآخر جدو غازی آئے نا تے مولا علی نے اٹھایا تے اکھا بھی چوانسو نظر آگئے آکھیا روئے کیوں اللہ نے پتر دیتا ہے فرمایا اے میرے ابو جی حضور دا جملہ میری نظر ہی چنے گزریا تاریخ عباسیہ دا ویسے مطالعہ فرماؤ تو میرے ابو جی حضور سلطان الوائدین فرمان دے رہے نے رونا اس واسطے حسین دا کربلا بھی نظر پیا ہوندا ہے اے دی پوشت تے مشک دا نشان بھی نظر پیا ہوندا ہے تے حضرت بی بی سکینہ رضی اللہ تعالیٰ عنہ بنت حسین آپ آکے نا تے حضرت غازی عباس علمدار نو کہن دیا نے منو اے دسو اسی کوثر دے چاچو جی وارث بھی ہاں یا نہیں فرمایا بیٹی اسی کوثر دے وارث آکھیا چاچو جی اگر اسی کوثر دے وارث تے دسو اج اسی اس کربلا محلہ وچ پیاسے کیوں ہوا فرمایا بیٹی مینوں تیرے بابے حسین کولوں حیا ہوندی اگر تیرا بابا حسین مینوں اجازت دے وے تے میں نہر فرات تو پانی لین ضرور جاواں تے تھی کہن لگی مینوں نال لے چلو میرے ابو نے تے کدی مینوں نہ کیتی ہوئی نہیں میرے ابو جے تے تھیاں نال بڑے لاڈ کر دے حضرت غازی عباس علمدار پاک نے نا پیچھے پیچھے بی بی سکینہ نو لے لیا تے بی بی سکینہ پاک نو نال لے کے نا تے خیمے حسین دی اوٹ وچ علامہ سخاوت علی قادری سب کھڑے ہوئے تے میرے حسین نے انج کر کے نظر اٹھا کے نا تے اپنے مرید ول ویکھیا چونکہ ماں دی تلقین سی شاہ جی ماں نے آکھیا پترا اے بابے لو تیرے ویر ضرور لگ دے نے حسن تے حسین اے ہیں تیرے ویر پر جدوں سمجھی نے انہاں نو اپنا پیر ہی سمجھنا ہی حضرت غازی عباس علمدار جدو جا کے کھلوتے رہے نا انج کر کے میرے امام نے ویکھیا تے فرمایا کیویں آئے ہیں تے آپ دی نظر خم ہو گئیاں ہاتھ بن لے دوسری باری فرمایا عباس کیویں آئے ہیں حضرت عباس بولے نہیں گردن ہور نیوی کر لئی تیسری باری فرمایا عباس مانگ ہوئے میں سخی نانے دا سخی دو طرح ہاں اے منگن والے نے یہ تے عطا کرن والے نے مانگ میرے کل کی مانگنا ہے حضرت غازی عباس علمدار نے نکر کے حضرت بی بی سکینہ نو پچھو نکالے تے اگے پیش کر کے آکھیا لاجپالا میں آپ ہی نہیں آیا میں نو تھوڑی تھی سکینہ لے کے آئی ہے میرے حسین نے فرمایا تھی کہ میں آئی حضرت بی بی سکینہ نے ننے ہاتھ جوڑے آکھیا بابا حسین جدوں دی میں ہوئی سنبھالی ہے میں تھوڑے کل منگیا کھوج نہیں آج منگا تے میں نو عطا کرو گے فرمایا بیٹی منگ لے منگنا تیرا کام ہے عطا کرنا میرا کام ہے تو انو پتہ تیانو بابیاں تے بڑے ناز دینے خدا دی قسم ہے پرا کوئی پہنو گل کرے تی کہ دی راونل میں اپنے بابے دے گھر بیٹھی ہوئی اینا تیانو بابیاں تے بڑے ناز دینے تیاں لئی پردے سے بابل ایتے پترا لے جگیرا چپ رہنا اے موہ کھجنا کہنا ایتے دھیاں تخدیرہ آکھیا بیٹی بول کی لینائی ہے آکھیا بابا نہ میں زر منگنائی نہ زیور منگنائی اے علی اصغر میرے کل روندیا نہیں ویکھیا جاندہ میرا ویر علی اصغر ایڈیاں پہ رگڑ دائے میرے چاچے عباس نے اجازت دے دیو میرا چاچا عباس نہر فرات تو بڑی جرت دے نال پانی لے کے آئے چونکہ اسی منگن والے نے جرت دے نال پانی لے کے آئے میرے حسین نے فرمایا بیٹی میں کدی بھی اجازت نہ دیندہ جے عباس میری تھی سکینہ دا میلہ لے کے نہ آیا دا او یارو تیاں دے میلے آل
قتلاں دیاں معافیاں ہو جاندیاں نے خدا دی قسم ہے حضرت بی بی سکینہ واسطے میرے حسین نے عباس نو جدو اجازت دیتی ہے حضرت عباس سلمدار نو میرے حسین نے آپ تیار کیتا ہے آپ جناب والا تلوار حیدر دیتے ہیں جدو ٹورے آپ سواری تے سوار ہوئے نے کمرے بنی ہاشم حضرت عباس سلمدار سواری لف لف جا رہی ہے پیر زمین تے لگ رہے ہیں جدو سواری تے سوار ہوئے کہنے لگے اے میرے پیر حسین اجازت میں جا رہا ہوا آکھیا جا ویرا تینو اجازت جدو تھوڑی دور گئے اوے پراواں والے او سینہ چھنی ہو جائے گا تیرا میرا ویر برونے ملک لگے جان اسیں ایئرپورٹ تے مل کے رونے آؤ اے پرانے سال بعد آ جانا ہے صدر صاحب 2 سال بعد آ جانا ہے لیکن خدا دی قسم ہے کڈا حوصلے میرے امام دا جنوں پتہ جڑا جاندے مڑ واپس نہیں آؤدا آپ ٹھورے آپ جدو تھوڑی دور ٹھورے پچھوں آواز ماری میرے امام نے آواز ماری عباس پردیسی حسین دی کوئی گل سن جائے حضرت عباس سلمدار واپس مڑے حضرت امام حسین دے پیران ہاتھ لایا ہے اجازت لے کے پھر واپس گئے پھر واپس گئے نے تے آواز ماری ہے حسین پاک نے اے عباس ذرا میری گل سن جائیں آپ دوسری باری واپس آئے نے سینہ چھنی ہو جائے گا آنکھیں لاج پالا آپ ٹور دینا ہے آپ بلا لینا ہے آپ ٹور دینا ہے آپ بلا لینا ہے آنکھیں آیا پاس حسین دے سینے دے نال لگ جا اوے پراواں دیاں باواں ہوندے نے جدو تیسری واری ٹوریا ہر کوئی نے جے رو سکدا روندا ہوے جدا جنہ کوئی تعلق ہوے اے جنہ دیاں اکھاں وچوں آنسو روانے خدا دی قسم حسین نال وی تعلق ساڈا غازی پاک نال وی تعلق ساڈا جدو تیسری واری ٹوریا کرما والی مسرہ والی دے اندر مجاہد اہل سنت دے تیرے سایہ بیٹھنے والے ہو اے جدو تیسری واری ٹور کے بلایا حضرت عباس دیاں چیخاں نکل گئیاں آنکھیں اللہ جپالا آپ ہی بلا لینا ہے آپ ہی رخصت فرما دینا ہے کہ گلے ادھر پر چھے نظر آئے نے کہ گلے ادھر نیزے نظر آئے نے اے آقا حسین ادھر تیر نظر آئے نے کہ گلے تلوار نیزے تے تیر دا خیال آیا ہے آنکھیں عباس نانا میں نو تلوار نیزے تے تیر دا خیال نہیں آیا حسن ویر دا خیال آیا ہے جتن دا میں ویر حسن خبر وچوں تارے آئے میں نو کسے ویر نہیں ہویا کھیا عباس جاندی واری میں نو ویر کہہ کے بھلا جا ویر ویران دے پیارے ہوندے ایتے ویران دیاں باواں باپ سردار تاج محمد ایتے ماواں ٹھنڈیاں غازی عباس سلمدار نو میرے امام نے پیشانی چمی
رخسارہ نو بوسا دیتا سینے دے نال لگایا اور کڑیل جوان قمر بنی ہاشم نے رخصت فرمایا جا ویرا تیرا اللہ ہی رکھ ہے اللہ ہی رکھ ہے تینو وینا تے مینوں اپنے بابے علی دی یاد آندی ہے تیرا ہی اللہ ہی رکھ ہے آپ صفا نو چیردے ہویا لمبی گل نہیں کردا نہر فرات تے قابض ہو گئے اور مسکیدہ بھر لیا پانی دے نال سواری نو آکھیا پانی پی مورخین نے لکھیا سواری منہ نیڑے کر دیئے تے پھر اٹھا لیں دیئے کیا کہ مالکاں تے پیتے ہی کوئی نہیں اور جنہ دیاں سواریاں دا اتنا صبر ہے وہ سواراں دا کنہ صبر ہوئے گا بلکہ آپ نے انج کر کے چلو پریا چلو پار کے تے لگے نے پین پھر خیال آیا علی اصغر تے علی پیاس ہے میرے پیر دا پتر تے پیاس ہے آپ نے جو چلو پریا تے پھر اتھی چھوڑ دیتا تے خیمے ول آپ نے انج کر کے اپنے کندے تے مشکیزہ لٹکا کے تے لگے نے ٹورن اگے یزیدی عمر بن سعد دے کہن تھے ارد گرد کھڑے نے انہاں کہا جے پیاسے نے تے سنبھالے نہیں جا رہے تے جینا پانی دا گھٹ بھی پی لیا تے سانو سارے نو نیست و نابود کر دینگے اے عباس ہے جدو حضرت عباس علمدار انج کر کے ویکھن تے ادھر لے یزیدی ادھر دوڑ جان انج ویکھن تے ادھر لے ادھر دوڑ جان سامنے ویکھن تے سامنے پچھلے پیارے پیشاں پہ جان تے تلوارہ اٹھان کوئی دوروں تیر دے نشانے بنا رہے ہیں کوئی نیزیاں دے نشانے لگا رہے ہیں لیکن صدقے جاواں عباس علمدار دی جرت و بہادری تو آپ سواری تے سوار ہوئے تے سواری دوڑائی جس ویلے آپ نے سواری دوڑائی ہے سواری دوڑان دیا کیسا مرحلہ بھی آیا کوئی آپ نو تیر مار آئے کوئی نیزہ چلا رہے آئے کوئی کسی طرح دا وار کردہ ہے آپ سواری تو نیچے تشریف لے آئے ادھروں کوئی وار ہوندہ تے ادھروں مار دے ادھروں وار ہوندہ تے ادھر مار دے آپ جنابے والا کلے ہزاراں دے نال لڑدے آ رہے ایک ظالم نے آپ دا دایاں بازو قلم کیتا آپ نے مشکیزہ جڑا بائیں بازو دے نال پہن لے آئے ایک ظالم نے آپ دا بائیں بازو قلم کیتا ہے آپ نے مشکیزہ دندان مبارک نل سنبھال لے آؤ تے دوڑ لانے شروع کر دیتی ان جیڑا بھی اگے آؤں دے انہوں پیر دے نال ضرب لا رہے پیر دے نال ضربہ لگا کے رستہ کراس کر دیا جا رہے پھر ایک ایسا بھی ویلا آیا ایک ظالم نے تیر مارے آئے تے مشکیزیں نو لگے تے پانی نکل رہے آئے عباس کہندے نے خون نکلن دی اتنی تکلیف نہیں ہوئی جتنا پانی نکلن دی تکلیف ہوئی ہے سکینہ پیاسی رہ گئی علی اصغر پیاسا رہ گیا ہے ایک ظالم نے زیر ناف نیزہ مارے آپ زمین تے تھلے لگے نے ڈگڑ اس ویلے آواز ماری ادرکنی یا اخی حسینہ اے میرے ویر حسین مینوں آ کے پھڑے آجے اس ویلے حسین نے لبیک یا اخی کہنے آیا یا دوڑ لگا دیتی آکھیا کس ویلے ویر رکھے آئی جس ویلے بازوں بھی نال کوئی نہیں جا کے سر پکڑ کے اپنی گود وچ رکھے آئے تے نالے کہندے نے عباس منگ لکی منگنا ہے آکھیا لج پالا جن مرن لگیا شہادت دے ویلے علی دے پتر محمد نواسے دا دیدار ہو جائے انہوں ہور کی چاہی دائے او خیمے دی اوٹ اندر بی بی زینب سارا مندر تک رہیاں بی بی زینب خیمے وچوں ویکھ رہیاں میرا ویر عباس بھی سواری تو تھلے گر گیا ہے خیمے وچوں زینب بولی اسی پانی پی پی رجے اور خیمے وچ بے کے سجدہ زینب ویر عباس نو سدے جدو حضرت عباس علمدار دا لاشا میرے امام نے چکے ہے نا میں نوے دسو اے سامنی دیوار ہے نا بندہ ایتھے 72 انج کر کے چکر لائے تے جوان آکھے میں تھک گیا
وہ جڑا 71 لاشاں لے کے آندا جاندا رہا ہے تے سفر ہی کوئی نہیں. او حسین دی کتنی جرت. حضرت عباس علمدار دا مکھڑا ویکھ کے کہن لگے عباس تو میرے بابے علی دی تصویر ہے میں تیرے تے راضی. اج بھی اوان خاندان صدا تشریف فرمانے کتب شاہ حضرت سخی سلطان باو رحمت اللہ علیہ بھی اوان خاندان وچ اج بھی اوان خاندان نو ویکھو سجدہ کے توانو ہاتھ ہی بندے ہوئے نظر آؤن گے. صاحبو حضرت غازی عباس علمدار ایسا شہید جڑا شہید بھی ہے تے نال غازی بھی شہید بھی ہے تے نال غازی بھی ہے. حضرت غازی عباس علمدار رضی اللہ تعالی عنہ آپ نے اپنی جان حضرت امام حمام دی گواہی اندر اللہ دے سپرد کی تھی. صاحبو الحمدللہ میں نتوانو ہر سال دی طرح اے اشرا بھی میسر ہے جس اشرے دے اندر جتھے اسی مصطفیٰ دی ازواج دی گل کریے مصطفیٰ دی آل دی گل کریے اوتھے اسی مصطفیٰ دے اصحاب دی بھی گل کرنے ہیں. حضرات محترم خالق کائنات دی بارگاہ دعا گو ہاں خالق ارض و سما معاف لہذا یقیناً قبول اے دے صدقہ اللہ رب العزت میرے توڑے گناہاں نوں معاف فرمائے اور آن والی مشکلاتوں اللہ دور فرمائے. کوئی بیمار ہے تو اللہ بیمار کربلا دا صدقہ صحت و تندرستی عطا فرمائے اور خالق ارض و سما غازی عباس پاک دا صدقہ سانوں بھی جرت والی زندگی عطا فرمائے. اور جس مشن واسطے جگر گوشہ امیر المومنین امیر المجاہدین نکلیں اللہ پاک انہوں نے کامیابی و کامرانی عطا فرمائے. جڑے اسی جا نہیں سکے اس ذکر دی وجہ تو دعا تے کر سکنے ہیں جی اللہ پاک انہوں نے کامیابی و کامرانی عطا فرمائے. اور خالق کائنات جتنے بھی معاونین نے قبلہ حضرت صاحب دے اللہ پاک انہوں دے مال جان اولاد دی حفاظت فرمائے. فما توفیقی الا باللہ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.